پاکستان دے 70% شادی شدہ بندے اپنیاں زنانیاں توں انج ای ڈردے نیں جیویں چوہا بلی توں۔ اک سروے رپورٹ دا دسنا اے کہ پاکستانی مرداں اجے اوہ فارمولا دریافت نہیں کیتا جیہدے نال زنانی نوں چکر دتا جا سکے۔ اوہ وچارے اکثر کجھ نہ کر کے وی زنانی دے شک دی اجیہی کڑکی وچ پھس جاندے نیں کہ چھٹکارا مشکل نال ای لبھدا اے۔ رپورٹ وچ ایہہ وی دسیا گیا اے کہ زنانیاں بندیاں دا کھیڑا کم دے دوران وی نہیں چھڈدیاں تے اوہناں نوں فون راہیں سر پیڑ لائی رکھدیاں نیں۔ اجیہے بندیاں دی تعداد وی گھٹ نہیں جیہڑے دفتروں اپنے باس دیاں بُسیاں ترکیاں جھاڑاں سن کے گھر پرتدے نیں تے آؤندیاں نال ای زنانی اجیہیاں کھریاں کھریاں سناؤندی اے کہ بندہ سوچن اتے مجبور ہو جاندا اے کہ ایہدے نالوں تے نہ ای جمدے تے چنگا سی۔ بندیاں دی اک وڈی تعداد اپنے کپڑے آپ دھون دے نال نال استری وی آپے کردی اے تے کجھ لوک زنانی دا سجیا منہ سدھا کرن لئی بھانڈیاں نوں وی ہتھ مار لیندے نیں۔ ایہہ سارے سُر سیاپے کرن دے باوجود اکثر زنانیاں دا منہ فیر وی سدھا نہیں ہوندا۔ رپورٹ وچ ایہہ وی دسیا گیا اے کہ مرن توں بعد وی زنانی دے گلے نہیں مکدے تے اوہ قبر اتے آ کے وی سس، سوہرے، نناناں تے جٹھانیاں دیاں شکایتاں لاؤندی رہندی اے۔ ہن بندہ جاوے تے جاوے کتھے؟